میں پڑھیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج سی جس دن یارو میرے آقا نے جس دن یارو میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا لوگ ترسدے نے میرا ٹائم مل جائے تانوں مفتی لب گیا ہے تواڈے تے اللہ دا احسان نہیں تے ہور کی ہے نبی سجدے دی حالت چون گے اللہ اعلان کرے گا سونیا سارے سجدے تو چک لو میرے نبی فرماندے نے یا اللہ میری امت آکھیا سونیا امت دی گل کر دے ہو دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دے 10 بندے جنت چ لے جاواں گا ہن راضی ہو جاؤ میرے نبی فرماندے نے نہیں اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھا دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دا 100 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ نہیں اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھیا دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دا 1000 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ اللہ میری امت اجے بھی زیادہ ہے آکھیا دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دا 1,00,000 بندہ جنت نو جائے گا سونیو راضی ہو جاؤ اللہ اجے بھی میری امت زیادہ ہے آکھیا دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دا 1 کروڑ بندہ جنت نو جائے گا سونیا راضی ہو جا اللہ میری اجے بھی امت زیادہ ہے سونیا دوسرے نبیاں دی امت دا ایک بندہ تیری امت دا 1 کروڑ بندہ 1 خرب بندہ جنت نو جائے گا اللہ میری امت اجے بھی زیادہ ہے اللہ اعلان کردا ہے سونیا 2 نقص تیری امت دے وچ نہ ہوون شرک کرن والے نہ ہوون تیری گستاخی کرن والے نہ ہوون سونیا سر سجدے تو چک لو مینوں تیری عظمت دی قسم ہے قیامت والے دن جدھر انگل کر دے جاؤ گے انہاں نو جنت دتی جاواں گا پھر کیوں نہ اعلان کر دیواں آخری شعر سنو ماسٹر صاحب تہاڈی نظر جڑے شعر پڑھن لگا سونے نبی سجدے دی حالت دے اندر دن حشر دے سجدے کار کر کے دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو تیجی باری پھر کہہ دیو دن حشر دے سجدے کار کر کے دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو بولو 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 میرے پیر نے رب نو منا لینا ساڈے جہیاں سب گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا اللہ تیری بارگاہ ہوئے گی اسی التجا کرانگے اللہ سی شرک کرن والے نہیں ہیں اللہ سی نبی دی حدیث دی گستاخی کرن والے نہیں ہیں اللہ غلطیاں بڑیاں نے گناہ بڑے نے آخر تیرے نبی دے غلام میاں دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا عرش والے ربا جڑے نام بولن انہاں نو جنت دے دروازے اگے بٹھا دیویں جڑے اونچی بولن مل کے بولن جنت دا داخلہ دے دیویں دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا ساڈے جہیاں سب گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے ادو ہاں کرنی کہہ دیو لوگ ترسدے نے میرا ٹائم مل جائے تانوں مفتی لب گیا ہے تواڈے تے اللہ دا احسان نہیں تے ہور کی ہے
استاد محترم گل سن والی ہے بھائی محمد جعفر صاحب، اللہ انہاں دی اہلیہ نو تندرستی عطا فرمائے، اللہ انہاں دے گھرانے نو تندرستی عطا فرمائے، اللہ سانو بھی تندرستی عطا فرمائے۔ آئیے سنیے، جدو کل نبیاں نے نہ کرنی، جدو کل نبیاں نے نہ کرنی، میرے پیر نے اودوں ہاں کرنی، میرے پیر نے اودوں ہاں کرنی، سب نبیاں مل میرے آقا نو، سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینا، نہ بولے تے تیری قسمت، سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینا، سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینا، اپنا سردار بنا لینا۔ دن حشر دے سجدے کار کر کے، دن حشر دے سجدے کار کر کے، میرے پیر نے رب نو منا لینا۔ اجے بھی ہولی بول رہے ہو، میرے پیر نے رب نو، میرے پیر نے رب نو منا لینا۔ اتے کوثر دا ایک حوض سی، اتے کوثر دا ایک حوض سی، جتے سونا جلوہ فروز سی، جتے سونا جلوہ فروز سی، جن پی لیا، جن پی لیا، جن پی لیا، جن پی لیا، جن پی لیا جام ایک کوثر دا، میرے رب انہوں اپنا بنا لینا۔ بھائی جعفر صاحب، جن پی لیا جام ایک کوثر دا، جنوں مل گیا جام ایک کوثر دا، میرے رب انہوں اپنا بنا لینا۔ دن حشر دے سجدے کار کر کے، دن حشر دے سجدے کار کر کے، میرے پیر نے رب نو، اجے بھی آواز نہیں آئی، میرے پیر نے رب نو منا لینا۔ میں پڑھیا، میں پڑھیا جنت بہت سونی، پر اس دن اس تے عروج سی، جس دن یارو میرے آقا نے، جس دن یارو میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا۔ کہہ دیو، کہہ دیو، دن حشر دے سجدے کار کر کے، میرے پیر نے رب نو منا لینا، میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے جیہاں سب گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔